بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية حدثنا محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن أبي حسين والأشعث بن سليم سمع الأسود بن هلال عن معاذ بن جبل رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم أتدري ما حق الله على العباد قال الله ورسوله أعلم قال حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا وما تدري ما حقهم عليه قال الله ورسوله أعلم قال الله يعذبهم رواه البخاری۔ نہ تنال حضور دے جوڑ اپنا جڑا کسے بھی قیمت وچ ٹوٹدا نہیں، دل دی کیاری وچ توحید دا لا بوٹا جنوں قبر دے وچ کوئی ٹوٹدا نہیں، تے جڑی جگہ تے پڑھیا قرآن نہ جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں، پاویں کلی دار بنا ککھ یارو ساتھوں در کریم دا چھٹدا نہیں۔ اللہ پاک دی حمد و ثنا کبریائی بڑائی بادشاہی اللہ سبحانہ و تعالیٰ دی ذات بابرکت واسطے خاص، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم مجاہد اعظم اور پوری کائنات کے سپہ سالار اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرت ہے۔ میری اللہ دے حضور دعا ہے جتنے احباب محبت و پیار نال کثیر تعداد اندر تشریف فرماؤ، اللہ پاک سب نو ہر قسم دیاں آن والیاں پریشانیاں مصیبتاں اور آفتاں کو محفوظ فرمائے۔ قبولیت دی کریے دعا کر لو اللہ سبحانہ و تعالیٰ جتنے بیمار نہیں ہسپتالاں یا گھراں دے اندر اللہ سب نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ حضرات رمضان مبارک بڑی تیزی دے نال گزر رہے ہیں اور دیکھ رہے ہو اپنی منزل کی طرف بڑی تیزی دے نال رواں دواں ہیں۔ بہت ہی خوش نصیب وہ لوگ نے جڑے رمضان مبارک دی کما حق و قدر کر رہے ہیں۔
روزے رکھ رہے ہیں، ذکر اذکار کر رہے ہیں، تراویحاں پڑھ رہے ہیں، مسجد نال پیار ہے، قرآن نال پیار ہے، روزے نال پیار ہے۔ اس عادت والیاں گھڑیاں قسمتاں نال نصیب ہوندیاں نے۔ چند دن باقی نے، جی کوئی کمی کوتاہی سستی اور دور کر لو، کوشش کرو کہ اعتکاف بیٹھو، کوشش کرو کہ جڑے آخری 10 دن آ رہے ہیں نا، ویسے تو پورا رمضان ہی آل ہے، لیکن اینا 10 دنوں دی فضیلت دا دنیا کائنات دے کوئی خزانے بھی مقابلہ نہیں جے کر سکتے۔ لیلۃ القدر آ رہی ہے، اللہ تہاڈی میری قسمت فرمائے۔ لیلۃ القدر خیر من الف شہر، 83 سال 4 مہینے کی عبادت نالوں افضل ہے، برابر نہیں تے ہے کتنے آپ 50 راتاں چ ایک رات ہے، 21 23 25 27 اور 29 تے 50 دی انشاءاللہ عبادت کرنی ہے تے لیلۃ القدر چ رب نو منانا ہے تے رب کولوں منگنا ہے انشاءاللہ تے اللہ پاک نو راضی کرنا ہے۔ یار دنیا کائنات دا کیڑا خزانہ ہے جڑا تیرے رب دے کول نہیں تے غیراں دے کولوں منگن جاندے ہو؟ کیڑی دولت ہے جی رب العالمین دے خزانے چ نہیں تے غیراں دے در تے جاندے ہو؟ در بھی اے، گھر بھی اے، ایتھوں ہی سب کچھ لبنا دے تے قدر کر لو انہاں دناں دی تے مقدراں والے نے جڑے کر رہے ہیں، جنہ دی سستی کمی ہے وہ بھی کوشش کرو کہ سستیاں ختم کرو۔ لیلۃ القدر دی تلاش، اعتکاف بہو، اللہ توفیق دے نا تے اعتکاف دی کوشش کرو۔ جن میرے بزرگ میں نظر آ رہے ہیں نا، 60 70 80 سال دی عمر گزار لی، یہ تے بڑی عمر ہے۔ اواں کی ایویں دل نو سمجھاندے ہو داڑیاں تالیاں کر کے کہ میں اج بڑا جوان ہاں، کچھ نہیں دے گا پلے۔ ایوریج عمر ہے کوئی 55 60 سال، بخاؤ تے کوئی 100 سال دا بابا نظر آندا جے تے ہے کوئی بابا 100 سال تو لنگیا ہوئے، وہ کوئی 60 65 70 سال لنگا لئیے۔ ہن اگاں دی تیاری کریے، واپس نہیں آنا، قبر چ کلیاں جانا ہے۔ اعتکاف بہو میرے بزرگوں، اعتکاف بہ کے رب نو مناؤ، اپنے پاپا نو یاد کر کے آنسو بہاؤ۔ اصل اے کام میں ہون اجے بھی دے مال دا ہرس ہے، مال دی لالچ تے طمع تے سمجھ پھر تو عبد الدینار تے درہم تے ضرور ہے، رب دا بندہ نہیں۔ تو اللہ پاک دے حضور دعا کرو، اللہ پاک سانو سارے جڑے باقی ایام رہ رہے ہیں انہاں اندر قیام اللیل کرن دی، قرآن پاک دی تلاوت کرن دی، ذکر اذکار کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات چونکہ وقت انتہائی مختصر ہوتا ہے، جی نہ میرے سامنے گھڑی لگائی ہے ویسے ہی 5-6 منٹ اگے کر کے لگائی ہے، ایک قاری صاحب بریک لاندیاں لاندیاں بھی اکڑ جان۔ تو باہر کیا میں جی بات عرض کرنا چاہنا ہوں، نیکیوں کو تباہ کرنے والے اعمال انتہائی قیمتی آج دا درس ہوئے گا، خطبہ جمعہ ہوئے گا، اپنے دل و دماغ میں پیٹ ریکارڈ بنا کے بیٹھو۔ ایک مثال تو گل شروع کرنا چاہنا ہوں، ذمہ بھی بیٹھے ہو، سیانے سمجھدار بھی بیٹھے ہو۔ ایک بندہ 6 مہینے تک اپنی فصل دی راکھی رکھتا ہے، گندم پکی ہے، انہیں کوئی 2 مربے پیالی لگائی ہے تو انہیں او دی بڑی راکھی رکھی ہے، بڑا خیال رکھا ہے، انہوں پانی دا خیال رکھا ہے، سپریواں کیتیاں، کھاداں لائیاں۔ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ 18 نبیاں دا اللہ
پاک نے تذکرہ کیتا ہے. تذکرہ کرن تو بعد اللہ پاک فرماندے نے دنیا کائنات دے لوگو اگر اے میرے نبی بھی شرک کر دے میں رب انہاں دے سارے عمل بھی ضائع کر دینا. اللہ اکبر کبیرہ. نبی حالانکہ شرک نہیں کر سکتے. اللہ پاک نے مسئلہ کی سمجھایا ہے اگر نبی بھی شرک کریں گے اگر نبیاں دے عمل اندر بھی شرک آ جائے گا میں اللہ پاک عمل بھی ضائع کر دواں گا. میں تینوں 24 سپارے دی سیر کرا دینا وا. تے پہلیاں نبیاں دا ذکر ہویا ہے. میں تیرے سامنے اس نبی دا ذکر کرن لگا وا جدے نالوں اعلی تے افضل رب نے اپنی خدائی وچ پیدا ہی کوئی نہیں کیتا. جدے بارے اللہ پاک نے فرمایا وارفانا اللہ کا ذکر. اللہ پاک نے نیا عظمتاں دیاں نے دے ایک ایک چہرے دی ادا نو ایک ایک جسم دی ادا نو ایک ایک دنیا کائنات اندر رہن والی ادا نو رب نے قرآن بنا چھڈیا ہے. او بولدا ہے رب قرآن بنا دیندا ہے. او دے ہتھاں دا ذکر آندا ہے اللہ پاک قرآن بنا دیندا ہے. او دے پیراں دا ذکر آندا ہے اللہ پاک قرآن بنا دیندا ہے. لیکن جدوں توحید دی گل آئی ہے سنیا دے عظمت بڑی ہے شان بڑی ہے مقام بڑا ہے. اللہ دی پوری خدائی چ اللہ پاک دی پوری مخلوق چ رب دی پوری مخلوق ایک پاسے ہوئے تے کلا کملی والا ایک پاسے ہوئے. پوری رب دی خدائی مل کے بھی آمینہ دے لال دی عزت عظمت دا مقابلہ کر سکتی نہیں کر سکتی. لیکن جب توحید دی باری آئی ہے شرک دے بارے اللہ پاک نے فرمایا والا قد اوحی الیک و الی الذین من قبلک لئن اشرکت لیحبطن عملک ولتکونن من الخاسرین بل اللہ فاعبد وکن من الشاکرین. 24 سپارہ پڑھ لیا جے میرے دن آ رہا جے. اللہ پاک فرماندے نے میرے نبی اگر تساں بھی شرک کیتا اگر تساں بھی شرک کیتا لئن اشرکتا اگر تساں بھی شرک کیتا اللہ پاک فرماندے نے میں رب تہاڈے عمل بھی ضائع کر دواں گا میں رب تہاڈے عمل بھی برباد کر دواں گا. اور دنیا دے لوگوں جتھے نبی پاک نو اللہ پاک کہہ رہا ہے کہ تہاڈے عمل بھی شرک دی وجہ تو ضائع ہو جان گے. دسو تیرے میرے بارے رب دا کی فیصلہ ہوئے گا. تیرے میرے بارے رب دیاں کیڑیاں گلاں ہون گیاں. ساڈی تے رب نے پرواہ ہی نہیں کرنی. توحید دے مسئلے اندر تے اللہ نے نبیاں دی پرواہ نہیں کیتی. اللہ پاک فرماتے نے میرے نبی تسی بھی شرک کرو گے میں رب تہاڈے عمل بھی ضائع کر دواں گا. سنیا جی محبت دے نال جڑی بات میں کر رہا ہاں شرک آئے گا نیکیاں تباہ ہو جان گیاں. شرک آ جائے گا اعمال ضائع ہو جان گے. ایک دعا کر لیے اللہ سانو سارے نو شرک کولوں محفوظ فرمائے. میں تینوں ایک گل دس دیا بڑی محبت دے نال مشرک بندہ بھاویں خانہ کعبہ دے طواف کر لوے مشرک بندہ بھاویں حج کر لوے مشرک بندہ بھاویں خانہ کعبہ دیاں چابیاں سنبھال لوے تے خانہ کعبہ وچ جھاڑو بھی دے تے حاجیاں نو پانی بھی پلائے. اللہ پاک فرماندے نے مینوں پھر بھی تیرے عمل قبول نہیں میں رب ضائع کر دینا وا. 10واں سپارہ فرمایا ما کان للمشرکین ان یامروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون. اللہ پاک فرماندے نے مشرک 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 مکے والے مشرک پاویں رب دے گھراں نو آباد کرن پاویں طواف کرن عبادتاں کرن پاویں خانہ کعبہ دی تعمیر و مرمت دا کام کرن اللہ پاک فرماندے نے میں پھر بھی انہاں دے عمل ضائع کر دواں گا. اللہ پاک وجہ کی ہے اللہ پاک فرماندے نے جدوں نیکیاں وچ شرک آ جائے گا میں رب سارے گناہ معاف کر سکنا وا شرک معاف نہیں کر سکتا.
مدینے جا کے جڑا بندہ مر گیا نا، اللہ نے بڑی شان رکھی ہے۔ میٹھے مدنی سرکار نے فرمایا جڑا مدینے سے فوت ہو گیا ہے، من استطاع ان یموت بالمدینہ فلیمت بہا فانی اشفع لمن یموت بہا۔ فرمایا جڑا مدینے سے فوت ہو گیا ہے، کل قیامت والے دن میں محمد دی شفاعت کراں گا صلی اللہ علیہ وسلم۔ بھاویں مدینے مریا مشرک، اللہ پاک فرماندے نے مدینے بھی مر جائے، اتنے دفن بھی ہو جائے، میں رب نے پھر بھی معاف نہیں کرنا، میں رب نے دے عمل سارے تباہ و برباد کر دینے۔ اور بابا جی نے گل بڑی پیاری سمجھائی ہے، بابا جی ابراہیم خادم مروم رحمت اللہ علیہ، انہوں نے ترجمہ کیتا اللہ پاک دے قرآن پاک دیا تاندا کی آندے نے، اللہ باجوں کوئی ماردہ نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردہ نہیں، کوئی بگڑے کم سنواردا نہیں، سب نبی ولی لاچار نے ایک دن مر جائیں گی، اللہ باج نہ غیر پکار نے ایک دن مر جائیں گی، جو منگنا ہی رب تو منگینی، جو منگنا ہی رب تو منگینی، او دے تو منگ دیاں مول نہ سنگینی، راہ نہ دے تو نہ لنگینی، جڑے پنگی تے بدکار نے ایک دن مر جائیں گی، اللہ باج نہ غیر پکار نے ایک دن مر جائیں گی، جے دیوے تے دینا اللہ نہیں، کون دن دے جے دیوے تے دینا اللہ نہیں، تو اسے تے رکھ تسلانی۔ اے اللہ پاک نے اپنی مہربانی نال جی سانو گل سمجھا دیتی ہے نا، اور تسی رب دا جنہ شکریہ ادا کرو کم میں، اللہ پاک نے عقیدہ توحید تانوں عطا فرمایا ہے، سنت دی غیرت تانوں عطا فرمائی ہے، ایک موحد مردہ مر سکدا ہے، کٹدا کٹ سکدا ہے، غیر اللہ دے کولوں نہیں منگ سکدا، غیر اللہ دے دروازے تے نہیں جا سکدا، اللہ پاک دے کولوں دعائیں کر لو، اللہ سانو زندہ بھی رکھے، توحید تے رکھے، موت بھی آوے تے توحید تے عنایت فرمائے۔ آؤ جی میں حدیث پڑھنا چاہنا وا، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث توجہ نہ سنیا گے، فرمایا یا ابن آدم انک لو لقیتنی بقراب الارض خطایا ثم لقیتنی لا تشرک بی شیئا لاتیتک بقرابها مغفرتا۔ آقا فرماندے نے اللہ پاک فرما رہے ہیں، اے آدم دے پتر، اگر زمین و آسمان دا جنہ خلائے سارا دا سارا گناہاں دا پر کے لے آویں اور ایدے اندر شرک نہ ہوئے، میرے کو لو آکے معافی منگنا تیرا کام میں، اے سارا زمین و آسمان دا خلاتے پوری زمین گناہاں دی پر کے لے آو، میں رب العالمین اپنی رحمت نال تیرے سارے گناہاں نو نیکیاں وچ بدل دواں گا، تے نیکیاں لیا زمین آسمان دے برابر، اللہ پاک فرمانے او دے وچ شرک ہوئے گا، میں رب ساریاں نیکیاں تباہ و برباد کر دواں گا، کیوں؟ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُم مَّا كَانُوا يَعْمَلُونَ۔ آپ جی شرک کیے، آؤ رمضان دے تیسرے جمعے سمجھا دے وہاں شرک کیے، والا میرا اللہ ہے، رزق دین والا میرا اللہ ہے، عزت دین والا میرا اللہ ہے، اگر اللہ تینوں عزت نہ دینا چاہے، اولاد نہ دینا چاہے، صحت نہ دینا چاہے، جاؤ پوری کائنات کا چکر لگا لو، اللہ دی عزت دی قسم ہے اگر رب صحت نہ دینا چاہے، اولاد نہ دینا چاہے، دنیا کائنات مل کے بھی اولاد بھی نہیں دے سکتی تے صحت بھی
آؤ آؤ جی بات میں کر رہا وا شرک تو اپنے آپ کو پاک کر لو تعویذ ختم کر دو تعویذ نہ لکھیا کرو نہ لکھوایا کرو پہلی بات شرک آئے گا نیکیاں دے اندر نیکیاں ضائع ہو جان گیاں دوسرا عمل بیان کر رہا وا جڑا نیکیاں دے وچ آ جائے تے نیکیاں ضائع ہو جاندیاں نے تباہ و برباد ہو جاندیاں نے اللہ پاک دا قرآن کی کہہ رہا حل اتا کا حدیث الغاشیہ وجوہ یومئذ غاشیہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ عمل کر کر کے تھکے ہوں گے اللہ پاک فرمان گے جہنم میں داخل ہو جاؤ عمل کر کر کے تھکے ہوں گے منہ چہرے تے اور انہاں دیاں پیشانیاں تے محراب پہ ہون گے محراب پہ ہون گے اللہ فرمان گے تصلی نارا حامیہ تواڈے عمل تباہ و برباد نے دوسرا عمل بیان کر رہا وا جڑا بندہ نبی پاک دا گستاخ ہے او دے عمل بھی تباہ و برباد نے اللہ پاک دا قرآن سنیا جے 26 سپارہ فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون فرمایا جیڑا بندہ نبی پاک دا گستاخ ہے میں رب دے سارے عمل تباہ و برباد کر دینا وا اور میرے بھائیو نبی پاک دی گستاخی نہیں کرنی نبی پاک نو وڈے اپراما طرح نہیں مننا نبی پاک دا نام لے کے یا محمد نہیں جے کہنا جتھے نبی پاک دی حدیث آ جائے اوتھے اپنا سر خم تسلیم کر لینا سر جھکا دینا اے دے تابعداری اے دے ادب اللہ پاک فرمان دے جڑا میرے نبی دا گستاخ ہے مینوں رب نو دیاں کوئی نیکیاں دی پرواہ نہیں تے بابا جی شیخ القرآن نے بڑا پیارا ترجمہ کیتا ہے ساڈ دے زبان گستاخ نکارے دی اللہ شیخ القرآن دی قبر تے کرو رحمتاں نازل فرمائے ساڈ دے زبان گستاخ نکارے دی کرد توہین جیڑا احمد پیارے دی لعنت تمام اس تے رب جبارے دی کدھر نہ ٹوئی ملسو جگو اترائی جامنا پیر حقانی دسے خواب سہاونا جیڑا نبی پاک دا گستاخ ہے او دے اعمال بھی تباہ و برباد نے اللہ سونیا سانو نبی پاک دی گستاخی کولو محفوظ فرما صحیح معنی چ نبی پاک دا ادب سانو نصیب فرما تیسرا عمل بیان کرن لگا وا تیسرا عمل اللہ پاک دی مہربانی نال جڑی گل میں کر رہا وا اللہ پاک نے فرمایا قل هل ننبئکم بالاخسرین اعمالا الذین ضل سعیهم فی الحیاۃ الدنیا وهم یحسبون انهم یحسنون صنعا اولئک الذین کفروا بآیات ربهم ولقائه فحبطت اعمالهم فلا نقیم لهم یوم القیامت وزنا ذلک جزاؤہم جہنم بما کفروا گستاخ رسول دیاں ساریاں نیکیاں تے تیسرے نمبر تے جڑا بدعتی ہے او دے سارے عمل تباہ نے ایک قرآن پاک دے 16واں سپارہ سورۃ کہف دے اللہ پاک فرمان دے نے کل حل ننبئکم بالاخسرین اعمالا اے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ دو میں تانوں ایسے لوگ نہ دس دواں جنہاں نو نیکیاں وچ گھاٹا پہ گیا ہے الذین ضل سعیہم فی الحیاۃ
الدنیا او لوگ جڑے دنیا دے اندر بڑیاں کوششاں کردے رہے بڑیاں نیکیاں کردے رہے وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا اے اپنے کولوں ہی نیکیاں کردے رہے میرے نبی نے نہیں سی دسیا میں اللہ پاک نے نہیں سی دسیا آندے نے حافظ جی کیڑا گناہ دا کم میں قرآن ہی پڑھ رہے ہیں حافظ جی کیڑا گناہ دا کم میں وردی کر رہے ہیں اللہ پاک فرماندے نے او نیکی قبول نہیں دے جدے تے سونے نبی دی مور نہیں دے اور اللہ پاک فرماندے نے جڑا بدعتی آدمی ہے او دے سارے عمل ضائع نے اور میرے بھائیو تلاش کرو کیا ساڈے عملاں دے اندر بدعتاں تے نہیں آ گئیاں کیا ساڈیاں خوشیاں دے اندر بدعتاں تے نہیں آ گئیاں اور میرے بھائیو غور کرو 3 دن تک تے سانو حکم ہے جدوں کوئی فوت ہو جائے 3 دن تک تسی اودا افسوس کر سکتے ہو 3 دن تک بیٹھ سکتے ہو 3 دن تک افسوس کی اجازت ہے 3 دنوں تو بعد تانوں بیٹھن دی اجازت نہیں کیا 3 دنوں تو بعد 7 دن 10 دن 40 دن جڑے اسی عمل کر رہے ہیں کہ بدعت وچ تے نہیں آندے میں ایک غور و فکر دی دعوت دے رہا میرے بھائیو رمضان دا جمعہ دے کتے اے نہ ہوئے ساڈے 15 گھنٹیاں دے روزے تباہ ہو جان کتے ایسا نہ ہوئے ساڈیاں تہجداں تباہ ہو جان کتے ایسا نہ ہوئے کہ ساڈیاں نمازاں پڑھیاں ضائع چلے جان اللہ پاک فرمان جاؤ جہنم میں داخل ہو جاؤ اور میرے بھائیو غور و فکر کرو ہر عمل کرن تو پہلے دیکھو کیا میرے نبی دی سنت ہے یا نہیں کیا تے مدنی سرکار دی مور ہے یا نہیں اگر مور ہے تو مبارک کرو اللہ چھوٹی جی نیکی دا بھی مل پا دے گا لیکن اگر سونے نبی دی مدینے والے دی مور نہیں تو رب نے وہ عمل قبول نہیں کرنا پاویں او پہاڑ دے برابر کیوں نہ ہوئے اللہ پاک فرمان دینے وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا نے بدعتی آ رہے نے اچانک درمیان وچ دیوار ہو گئی اللہ پاک دے نبی فرمان دینے میرے فرشتوں میری امت آلین دو امت میری آلین دو اللہ پاک دے فرشتے کی آندے نے سونیا تینوں نہیں پتا تیرے جان تو بعد نہ تیرے دین اندر کنیاں بدعتاں جاری کر دیتیاں سی میرے آقا فرمان دینے سو کان لمن غیر آبادی اور دفع کر دو انہوں دور کر دو میرے کولوں جنہاں نے میرے دین اندر تبدیلیاں کر چھڑیاں تے شیخ القرآن نے ترجمہ بڑا پیارا کیتا کی آندے نے آیا ایک ٹولا چہرے چند نورانی نے مومنہ والی پائی پوری نشانی نے ہاتھوں پھڑ پیچھا ہٹایا ملک نورانی نے قدرت تھی مولا وچ کند ٹکائی آئے چٹھی اسمانو سرور احمد نو آئی آئے اے نہیں امت تیری احمد پیاریا اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسول آئینا تیرا اجھاڑیا نمیاں رسماں گاڑ دین وغاڑیا اے ظاہر نمازاں پڑھ دے اندر گمراہیا چٹھی اسمانو سرور احمد نو آئی جیڑی بات میں کر رہا ہاں بدعتی دے سارے عمل ضائع نے ابن ماجہ دی روایت سنیا دے فرمایا لا یقبل اللہ لصاحب بدعت صوما ولا صلاۃ ولا زکاۃ ولا حجا ولا عمرۃ ولا صرفا ولا عدلا یخرج من الاسلام کما تخرج الشارۃ من الاجل اللہ پاک دی مہربانی نال حدیث دا طالب علم میں تیرے سامنے باتاں پڑھ رہا ہاں مغالطے دور ہو جان ہونے نبی دی سونی تے پیاری حدیث ہے مدینیوں آواز آ رہی ہے بدعتی بندے دے اللہ پاک عمل قبول نہیں کردا صومن سب تو پہلے آقا فرمان دینے دے روزے قبول نہیں 15 گھنٹیاں دا روزہ آقا فرماندے نے بیتی دا روزہ قبول ہی نہیں ولا صلاۃ نماز قبول نہیں ولا زکات زکات قبول نہیں ولا حج حج قبول نہیں ولا عمرہ عمرہ قبول نہیں اندی نفلی قبول نہیں فرضی نماز قبول نہیں میرے آقا
فرماندے نے اسلام تو انج نکل جائے گا جویں آٹے دے وچوں وال نو کٹ لیا جاندا ہے. جڑی بات میں کر رہا ہاں بدعتی دے سارے عمل تباہ ہو برباد. اللہ پاک دے کولو دعا فرماؤ اللہ پاک سانو سارے نو بدعت کولو محفوظ فرمائے. اگلی بات جڑی میں کر رہا ہاں اگلی بات سنیا دے جڑا اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وسلم دے طریقے دی مخالفت کرے گا او دے بھی سارے عمل تباہ و برباد نے. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. اے ایمان والو اللہ دی اطاعت کرو رسول دی اطاعت کرو اپنے عملاں نو ضائع نہ کرو. پہلے نمبر تے شرک آ جائے نیکیاں وچ ساریاں نیکیاں تباہ. دوسرے نمبر تے بولو نا گستاخ رسول دے سارے عمل تباہ و برباد. تیسرے نمبر تے بیتی دے سارے عمل تباہ. چوتھے نمبر تے جڑا اللہ رسول دی مخالفت کردا ہے اے دے سارے عمل تباہ. اے نیکیاں کر رہے ہیں اپنی مرضی نال کر رہے ہیں. آؤ میں بخاری پاک جو ایک روایت سنا کے ہاں بات نو چلاواں. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ صلو کما رأیتمونی اصلی. نماز اس طرح پڑھو جنوں میں محمد نو نماز پڑھدے ہاں ویندے ہو صلی اللہ علیہ وسلم. مدینہ پاک مسجد نبوی دعا کرو اللہ سانو سارے نو بار بار حرمین شریفین دی زیارت نصیب فرما دے. یا الہ العالمین اسی بڑے گنہگار ہاں اسی بڑے پاپیاں خطا کار. ایکو ہی خواہش ہے اللہ نہ اسی بصرے جانا ہے نہ اجمیر جانا ہے نہ پاک پتن جانا ہے نہ ملتان جانا ہے. اللہ جانو مکے لے جاتے بار بار مدینے لے جا. مدینہ مسجد نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی آیا نماز پڑھ رہے خلاد بن رافع. اس صحابی دا نام ہے بخاری دی لفظ نے بخاری پاک دے لفظ نے حوالے دا میں ذمہ دار ہاں. نماز پڑھیے میرے آقا نو آکے آندا السلام علیکہ یا رسول اللہ. آقا سلام ہوئے فرمایا ارجع فصلی فانک لم تصلی. او آن والے جا جا کے نماز پڑھ تو نماز پڑھی نہیں. حالانکہ نبی پاک اے بھی کہہ سکتے سی تیری نماز ناقص سے مکمل نہیں. آقا فرماندے نے جا نماز پڑھ تو نماز نہیں پڑھی. پتہ چلیا جیڑا سونے نبی دی مخالفت وچ بھاویں نمازاں پڑھ لوے بھاویں حجاں کر لوے اللہ پاک اودیاں حجاں تے نمازاں دی پرواہ نہیں جے کردا. نبی پاک دا ایک صحابی حضرت حذیفہ دا نام غالباً بخاری دے اندر روایت آندی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ایک بندے نو ویکھدا نماز پڑھے بڑی توجہ نال حدیث سنیا جے بڑی توجہ دے نال اپنے دل و دماغ تے نقش کر کے لے جایا جے نماز پڑھے. صحابی نماز ویکھ رہا تے نماز سلام پھرن تو بعد صحابی آندا اے نماز سونیا کیڑی نماز پڑھی ہو؟ آندا جی نماز پڑھی اللہ واسطے سونے نبی دے طریقے دے مطابق. صحابی آندا اے تیری نماز کدوں تو چل رہی ہے؟ آندا 40 سالاں تو اے نماز پڑھ رہا ہاں. نبی پاک دا صحابی کی آندا سن تو آنا جن بھی کوئی پڑھتا ہے پڑھ لین دے میں آنا نہیں. پڑھو ضرور سنت دے مطابق پڑھو اللہ قبول کر لوے گا. آقا دا صحابی آندا 40 سالاں تو اے کوئی نماز پڑھن دے آں جی اے کوئی پڑھن دے آواں. صحابی آندا سن لے میری گل اگر تو اے کوئی نماز پڑھدا مر گیا تے جہنم وچ جائے گا. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول
ولا تبطلوا اعمالکم. پنجویں بات، پنجواں عمل دس رہا وا، جنہاں دی اخلاقیات ٹھیک نہیں، اخلاقیات ٹھیک نہیں، اپنے اخلاقیات درست کر لو، اخلاقیات درست کر لو. کسی نو گال نہ دیا کرو، مندا نہ بولیا کرو، الزام تراشی نہ لایا کرو، ماریا نہ کرو، کسی تے ظلم نہ کریا کرو. حدیث پڑھ دیا مسلم پاک دی، پھر دا ترجمہ بھی کر دینا. ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اتدرون ما المفلس قالوا المفلس فینا من لا درہم له ولا متاع وقال ان المفلس من امتی یاتی یوم القیامت بصلاۃ وصیام وزکاۃ ویاتی قد شتم هذا واکل مال هذا وسفك دم هذا وضرب هذا وزوتا غازا من حسناتی وغازا من حسناتی. لمبی روایت میں ترجمہ کر دینا. آقا فرماندے نے میرے صحابہ جان دے مفلس کون ہے، ویلا کون ہے، غریب کون ہے. صحابہ دے نے سونے مفلس ہوئے جدے کول پیسے کوئی نہیں، روپیہ کوئی نہیں. آقا فرماندے نے نہیں میرے صحابہ، مفلس میری امت دا قیامت وال دن آئے گا، نمازاں لے کے آئے گا، زکاتاں لے کے آئے گا، حج لے کے آئے گا، صدقہ خیرات لے کے آئے گا. یہ کول پہاڑاں دے برابر نیکیاں نے رب دے دربار چ آیا. ادھر ایک بندہ آ گیا آندا دنیا تے نے میرے تے تہمتاں لائیاں سی. ایک آ گیا مینوں گالاں دیندا رہیا ہے، ایک آ گیا مینوں دنیا تے ماردا رہیا ہے، زیادتیاں کردا رہیا ہے. اللہ پاک فرمان گے میرے فرشتو ایدیاں نیکیاں انہاں نوں دتی جاؤ، دتی جاؤ. نیکیاں اے کر کے آئے، ایدیاں نیکیاں لوکی لے کے جا رہے ہیں. آقا فرماندے نے ایدیاں نیکیاں ختم ہو گئیاں، پھر انہاں دے گناہ پکڑ لے گئے، ایدے اتے ڈال دیتے گئے. سمت ترغا فی النار. اللہ پاک نے فرمایا نو جہنم وچ داخل کر دو. اللہ تعالی مینوں محفوظ فرمائے. اور میرے بھائیو اپنے اخلاقیات درست کرو، روزے رکھ دے ہو اللہ قبول فرما، زکاتاں دیندے ہو اللہ پاک قبول فرمائے. اور میرے بھائیو لیکن حقوق العباد دا بھی خیال رکھو، کسی نو ماریا نہ کرو، زیادتی نہ کریا کرو، ظلم نہ کریا کرو، کسی نو گال نہ دیا کرو، مندا نہ بولیا کرو، تہمت نہ لایا کرو، میری او ماں بہنوں غیبتاں چغلیاں نہ کریا کرو. کسی تے زیادتی ظلم کرو گے ماڑا بندہ چپ کر جائے گا. قیامت والا دن ہوئے گا، اللہ دی ذات تے انصاف کرنے والی ہے نا. اللہ پاک نے قیامت والے ترازو لگانا ہے، تیریاں نیکیاں وہ کھاتے پہنیاں ہی پہنیاں نے، تیرے روزے، تیریاں زکاتاں، تیریاں تہجداں تے صف اول دیاں نمازاں پہنیاں ہی پہنیاں نے. بڑا نیک بندہ ہے جی، بڑا حاجی ہے، بڑا اللہ والا ہے، لیکن اے دے اخلاقیات ٹھیک نہیں، بول بلا ٹھیک نہیں، زبان گندی ہے. نا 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 نا، اگر چاہتے ہو ساڈیاں نیکیاں والا بینک بیلنس محفوظ رہے، پھر اپنی زبان تے کنٹرول کرو، اپنے اخلاقیات نو درست کرو. شرک تو توبہ کر لو میرے بھائیو، شرک تو توبہ کر لو. اللہ پاک دے سونے نبی دی مخالفت تو توبہ کر لو. سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادب کرو، احترام کرو، میرے نبی دی بے ادبی تے گستاخی نہ کرو. آخری بات اور ایک اور بات کہنا چاہتا سا لیکن مینوں وقت اجازت نہیں دے رہا. ایک جملے وچ اپنا پوائنٹ بیان کر کے اپنی بات کو ختم کرنا چاہنا. جڑا ریاکار ہے نا، ریاکار دنیا واسطے دکھلاوے واسطے نیکیاں کردا جی، حج کرن گیا لوکی کہن گے جی بڑا حاجی ماشاءاللہ، قرآن بڑا پڑھدا جی لوکی کہن گے جی بڑا قاری ہے ماشاءاللہ، پیسے وکھا وکھا کے دیندا جی بڑا سخی ہے ماشاءاللہ، اور بڑیاں تقریراں کردا لوکی کہن گے بلے بلے بڑا مولوی صاحب جناب بڑی دی توتی چلدی ہے، واہ واہ تے بہ جا ہو جائے. قیامت والا دن ہوئے گا، اللہ پاک فرمان گے میرے بندیا تو دنیا تے میرے واسطے ایک بھی نیکی نہیں سی کیتی، تو تے بلے بلے کران واسطے کیتی سی. حج کیتا سی لوکی حاجی کہن گے، سخاوت کردا سی لوکی کہن گے جی بڑا سخی مالدار ہے، اور تو قرآن پڑھے لوکی نے بڑا قاری ہے جی، بڑیاں تلاوتاں کردا ہے، صف اول تے نماز پڑھے لوکی بڑا نیک آدمی ہے. اور میرے بھائیو اگر انج دی دل اندر ریاکاری آ گئی، نیکیاں ساریاں ضائع تے تباہ و برباد ہو جان گیاں. اپنے اخلاقیات
نیت بھی درست کرو، اپنے دل اندر اخلاص پیدا کرو، ریاکاری تو، شہرت تو، دکھلاوے تو اپنے آپ کو محفوظ فرماؤ. کہ انج ہو جائے نا، میرے آقا نے فرمایا سجے ہاتھ نال صدقہ کیتا تے کھبے نوں پتہ ہی نہیں لگا، تے قیامت والے دن اللہ پاک فرمان گیا آجا میرے بندیا میں رب العالمین تینوں اپنے عرش کا سایہ عطا کر دینا. اللہ پاک دے حضور دل دل نال دعا ہے یا الہ العالمین ساڈے سارے نوں نیکیاں کرن دی بھی توفیق عطا فرما دے اور سانو اپنی نیکیاں محفوظ کرن دی بھی توفیق عطا فرما. آخر دعوانا الحمدللہ.